گناہ میرا مولا ویکھے اتے پردے پاون والا لکھ گناہ میرا مولا ویکھے اتے پردے پاون والا لوگاں مینوں آن ڈرایا اتے رات قبر دی گالی پر میں سنیا اوتھے اونے آنا او جیندے موٹے کملی کالی آؤ مل کے دعا کریے وقت مرن دے یا رسول اللہ ساڈے وقت مرن دے میرے سر تے کھلویں اتے پردہ رہ جائے میرا سوکھا نکلے سا میرا آقا جد ویکھ لواں مکھ تیرا سوکھا نکلے سا میرا آقا او جد ویکھ لواں مکھ تیرا میں مریا میرے بہن بھیرا میری میت تے نیر بہان لگے میرے نال محبتاں کرن والے ہتھی بہ کے مٹیاں پان لگے میں رو آکھیا یارو ذرا ٹھہرتے جاؤ مینوں کلیاں چھڈ کے قبر چ جان لگے غیب تو آئی ندا گھبرانا ہی کملی والے تشریف لیا سارے دوست مل کے پڑھو اللہم صلی وسلم علی سیدنا و مولانا محمد مصحاب سیدنا و مولانا محمد مبارک وسلم صلی علیہ پڑھیے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا نور اللہ وعلی آلک و صحابک یا سیدی یا محمد رسول اللہ اللہ تبارک و تعالی دی حمد و ثنا آقا دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ عالیہ مقدسہ مطہرہ منزہ دے اندر درود اور سلام دا نظرانہ عرض کرنے تو بعد نہایت واجب القدر معزز علماء ذی شان بزرگ جتنے بھی موجود ہو سرکار دے لکھ گناہ میرا مولا ویکھے اتے پردے پاون والا لکھ گناہ میرا مولا ویکھے اتے پردے پاون والا لوگاں مینوں آن ڈرایا اتے رات قبر دی گالی پر میں سنیا اوتھے اونے آنا او جیندے موٹے کملی کالی آؤ مل کے دعا کریے وقت مرن دے یا رسول اللہ ساڈے وقت مرن دے میرے سر تے کھلویں اتے پردہ رہ جائے میرا سوکھا نکلے سا میرا آقا جد ویکھ لواں مکھ تیرا سوکھا نکلے سا میرا آقا او جد ویکھ لواں مکھ تیرا میں مریا میرے بہن بھیرا میری میت تے نیر بہان لگے میرے نال محبتاں کرن والے ہتھی بہ کے مٹیاں پان لگے میں رو آکھیا یارو ذرا ٹھہرتے جاؤ مینوں کلیاں چھڈ کے قبر چ جان لگے غیب تو آئی ندا گھبرانا ہی کملی والے تشریف لیا سارے دوست مل کے پڑھو اللہم صلی وسلم علی سیدنا و مولانا محمد مصحاب سیدنا و مولانا محمد مبارک وسلم صلی علیہ پڑھیے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا نور اللہ وعلی آلک و صحابک یا سیدی یا محمد رسول اللہ
اللہ تبارک و تعالی دی حمد و ثنا آقا دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ عالیہ مقدسہ مطہرہ منزہ دے اندر درود اور سلام دا نظرانہ عرض کرنے تو بعد نہایت واجب القدر معزز علماء ذیشان بزرگ جتنے بھی موجود ہو سرکار دے سارے غلام اللہ کریم سب دی حاضری قبول فرمائے. ایک آکڑیا اللہ مڑ چاہیا کہ بندہ تو مرا لویا فرشتہ تم آپ چا لیکن نہیں مچھر واڑیا نس رہے ایتھے دماغ وچ مچھر تے مڑ آپ اس نوکر رکھے جڑے لتر سر وچ مارے نہ تے انہوں سکون ملے آ ہوندا میرے نال مڑ کرے سے تے انج میں گھر چھوڑے تنخواہ تے دو دی ویسا لتر تیرے سر وچ تے نوکر پہ مرے دے تے ایک ہور ہی بگڑیا او سکا میں بڑا ڈاڈا تے میں آپ خدا اس ہاتھی لے تے واقعہ میں رب دے گھر نو ڈھینا ہیں توجہ ہے نا صحیح میں رب دے گھر نو ڈھینا ابرا آ گیا میں رب دے گھر نو ڈھینا حضرت عبدالمطلب سرکار دے دادا جان ملاقات ہوئی تو کہ میرے اٹھ کیوں بلی بیٹھا کہ تینوں اٹھا دی پئی ہے میں تیرا اے جڑا گھر دا تو متولی ہے مزاور ہے میں اٹھانا ہے اس کا کملہ تا نہیں ہے ویسے تا اللہ مالک کائنات تا پر اٹھ اس مینوں دتن میری ملکیت ہے تو مینوں اٹھا دی تو ولین تے میں آنے کی علمان میں آدھا مال لوینا یا کھلا اے رب دا گھر وہ دا مال ہے او جانے او دا گھر جانے تے مڑ رب کے گلا او لشکر ہاتھیاں دا لے کے آیا رب چڑیاں ابابیل گلے علم ترا کیف فعل ربک بی اصحاب الفیل او چاہے تے مڑ چڑیاں تو ہاتھی برا چھڑیندا ہے لہذا ٹوٹاں لی ایک نہ کر او دے بارگاہ وچ جھک جا او بات نہیں کے کر تے مڑ جتنا جھکدا جا سے محبوب دے صدقے اللہ بلندیاں عطا فرمائندا ہے. ایک اسلام ہی تا ہے یار جائیں انسان نو عزت دیتی ورنہ دنیا چ کوئی مذہب صحیح دیکھ لو ہن تب سارے کو نیٹ تے ہر بندہ باہر دے معاملات تے حالات ہی بیٹھا ویندا ہے اگر دی دی قدر ہے تو اسلام ہے چاہیے چلو بولو بولو یار دل کر سی بیٹا آپ بھی بولو نوجوان ہو تساں تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت بیٹا سب بڑے ہو گئے ہوں بزرگ بابے ہو گئے ہیں مر جانا ہے تسی پہرا دیونا نبی دی عزت سے تے جیڑا اس دے در دا فقیر امیر تے ہوندا ہی ہو کہ بندہ کیا رہے تے گمنڈ کرتا ہے اللہ دے وے رزق حلال ہے جو مرضی بنا کوئی منع نہیں ہے مطلب کہ مولوی پتہ نہیں انکار والی گل نہیں ہے پر امیر ہوندا کون ہے اس کا اس کے در کے جو فقیر ہوتے ہیں اصل میں وہی امیر ہوتے ہیں سبحان اللہ. گل رنگا تے جداد تے مکیا تے بڑے بڑے جداد ابو جہل بڑا بڑا نمبردار آئی تے حبش تے رہن والا کالا بلال تے غریب تھی ہائے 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 کنا چہرے تے بڑی مسکراہٹ آ گئی سبحان اللہ. نبی دے قدمیں جو اس میں ابو بکر صدیق بنیا